السلام علیکم ماڑا گائز، کی حال چال اے دوستو؟ اج ویکھو میں لوڈر رکشہ خرید لیا اے تے ہن میں لوڈر رکشے دے اُتے نا پھیرے پھورے لایا کرنے، کمائی کریا کرنی، پیسہ کمانا اے۔ تے ہن جیہڑا نا مینوں نا اوہ بھیجے نے آکھیا سی کہ یار اوہدے گودام دے وچوں نا بوریاں لد کے لے کے جانیاں نیں، سیمنٹ آلیاں بوریاں لد کے تے اوہدے ماموں دے گودام چ پہنچاؤنیاں نیں۔ تے ہن میں اوہ بوریاں لد کے لے کے چلا واں تے میں اوہدے نال کرایہ مکیا، میں اک بوری دے حساب نال 30 روپے اک بوری دے، تے 50 بوریاں میں لد کے کھڑنیاں نیں۔ تے اگوں تسی آپے حساب لا لوو، 50 بوریاں میں لدنیاں نیں تے 30 روپے اک بوری دا کرایہ اے۔ تے تسی حساب لا لو کہ 5، 10، 15، 1500 روپیہ میرا اک پھیرے دا بننا اے۔ تے بھا جی، ایہہ تے بڑی کمائی ہیگی اے۔ ایہہ تے میں دو پھیرے لا لیاں گا تے بھا جی میں 3000 کماؤنا اے، 1000 روپیہ پٹرول دا کڈھ کے 2000 روپیہ مینوں سدھی سُکی سُکی دیہاڑی لگنی اے۔ تے ہن جیہڑا نا میں ویکھو آہ میں بھیجو دے گودام تے پہنچ گیا واں تے آہ رستیاں چ مینوں گفٹ وی بڑے ملے نیں۔ اوہ پتہ نئیں ہور اوہناں نے کتے نویں رکشے دا کر کے گفٹ دتے نیں۔ تے ایہہ جیہڑا نا بھیجو دا گودام، اوہ بھیجو کھلوتا سامنے۔ ہور وی بھیجو، کی حال ای؟ ٹھیک ٹھاک اے، توں سنا؟ میں وی ٹھیک ٹھاک آں۔ جلدی جلدی کر ہو، بوریاں لوڈ کر ہو تے میں ہور وی کتے پھیرے پھورے لاؤن جانا ای۔ ٹھیک اے، ٹھیک اے۔ میں لدن لگا، توں ہنے ویکھیں، میں منٹ چ ساریاں بوریاں لد دینیاں نیں۔ او ٹھیک اے، ٹھیک اے، ذرا جلدی کر سو، ذرا بوریاں لد دے ہو، توں منٹ لا سو۔ گن کے لدیں وی، گن کے۔ ٹھیک اے، میں گنتیاں نیں۔ لے بئی، میں ساریاں بوریاں لد دتیاں ای۔ تے ہن توں جا میرے ماموں دے گودام چ لاہ دے جا کے۔ ٹھیک اے، میں تیرے ماموں دے گودام چ ہنے گیا وے، توں 10 منٹاں چ میں تیرے ماموں دے گودام تک بوریاں پہنچا دینیاں نیں۔ تے کرایہ میں اوہدے کولوں لینا کہ توں؟ نئیں نئیں، توں میرے ماموں کولوں کرایہ لئیں، میں کاہتوں تینوں کرایہ دیواں؟ سامان اوہدا تے میرا اے۔ ٹھیک اے، ٹھیک اے، میں کرایہ اوہدے کولوں لے لاں گا، ٹینشن کاہدی لے گیا توں یار؟ لو بئی دوستو، ایہہ وی بڑا زبردست ہیگا کہ رستے چ گفٹ وی ملدے نیں تے گفٹ جیہڑے نا اک بونس ہوندا، حوصلہ افزائی واسطے ہوندا۔ تے ذرا کو میں ہن پاؤن لگا گیئر، چار گیئر اکٹھے ای پا تے نیں رکشے نوں۔ چلو بئی ایدھر لیفٹ ہو جا بئی بھا جی۔ چنگ رنگ چنگ رنگ چنگ رنگ چنگ رنگ چونگے مارنی جاندی، چنگ رنگ چنگ رنگ چنگ رنگ چنگ رنگ چونگے ماردی جاندی۔ چانگے مارو چانگی بلیاں۔ او، ایہہ گفٹ رہ گیا اے، واپس جا کے ذرا گفٹ تے پھڑیے، گفٹ کاہدے لئی چھڈنے نیں، ہیں؟ تے دوستو، میری اک تہاڈے اگے دل توں گزارش اے کہ پلیز یار میرے اس چینل نوں سبسکرائب کر دیا کرو، مہربانی اے تہاڈی۔ اس چینل نوں سبسکرائب کر کے بیل دے آئیکن نوں ضرور دبا دیا کرو۔ تے لو دوستو، ہن آہ گفٹ جیہڑے نا میں، اودھروں وزن وی بڑا زیادہ اے، تھوڑی تیز گڈی بھجاؤ تے یکدم موڑ آ جاندا اے تے موڑ موڑن لگیاں نا گڈی ذرا کو ڈر جاندی اے۔ تے ذرا نا فیر وی میں چک کے رکھیا اے۔ اودھروں تے شیدو دے مامے دا گودام وی آ گیا اے تے میں ہن ایتھے بوریاں لاہنیاں نیں تے بھا جی اوہدے کول پیسے لینے نیں۔ تے لے بئی اج تے موجاں لگ گئیاں نیں، دوجا پھیرا لاواں گے، فیر اک پھیرا شام نوں لاواں گے تے چل بئی۔ لو بئی۔ او ماما کتھے آ؟ او ماما کتھے آ؟ او تیرا مال آ گیا، کتھے آ؟ او لاہ دے ایتھے، لاہ دے، میں پیشاب کرن گیا واں، میں آ گیا۔ اچھا۔